اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے جڑا مند ہے اصحاب نبی دے میں ایک دفعہ کہوں گا اصحاب نبی دے اب دو دفعہ کہیں گے حق حق اگر ہاتھ اٹھا سکتے ہیں صحابہ کی عظمت کے لیے تو اٹھائیے گا ہو سکتا ہے کل کا دن نہ ہو آپ کے پاس ہو سکتا ہے کسی کی زندگی کا یہ آخری دن ہو اگر آج ہے تو ہاتھ اٹھا کے جائے صحابہ کی عظمت کے لیے اظہار محبت کر کے جائے ذرا شعر سنیے گا اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی فرمایا ہے خود میرے نبی فرمایا ہے خود میرے نبی انصار صحابہ جنتی نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ ظفر شہزاد گجر تے میں سبحان اللہ بیٹھ جائیں ساتھی بیٹھ جائیں تشریف رکھیں سارے اصحاب نبی دے حق حق اصحاب نبی حق کی آواز دو دفعہ آپ کی آنی چاہیے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اگر ہاتھ اٹھا کے کہیں گے تو اور اچھے لگیں گے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی انصار صحابہ جنتی اوہ شخص لعنتی جڑا کرے اولاد شر شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق محبت سے بولیں اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اب دیکھئے گا میں نیچے والے اسکیل میں پڑھوں گا یہ اوپر والے اسکیل میں سبحان اللہ کہیں گے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق کلمہ پڑھیا سب کو پہلے ابھی وہ ماحول نہیں بنا میں دوبارہ پڑھتا ہوں کلمہ پڑھیا سب کو پہلے ساتھ نبھایا اوکے بے ساتھ نبھایا اوکے بے اگر دل اجازت دے تو ہاتھ اٹھائیے گا ہوتا نام سونا ابو بکر ہوتا نام سونا ابو بکر ہوتا نام سونا ابو بکر نبیاں دے بات جو سی قدر سارے امت کو خبر نہیں تھانی اس دے فق فق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق جنت کو ود کے آلہ جنت کو جنت کو ود کے آلہ سمگاہ
سونا مکہ ہے عائشہ پائے بن سبا چند روزے دیول تک اصحاب نبی دے ہاتھ اٹھائے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی انسان صحابہ جنتی کوئی شخص پائے لانتی جڑا کر گناہ شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اور رل کے لایا زور سبائی عائشہ تے ہے تہمت لائی رل کے لایا زور زور سی عائشہ تے ہے تہمت لائی اور دنیا کمانیاں ہل خدا جتا شوہر مصطفیٰ دنیا کمانیاں ہل خدا خدا ابھی تک سبحان اللہ مکمل نہیں ہوئی ہے مصرع تب تک مکمل نہیں ہوگا جب مصرع کے مطابق سبحان اللہ نہ ہے میں دوبارہ پڑھتا ہوں سنیے گا شاعر کیا لکھتا ہے رل کے لایا زور زور سی عائشہ تے ہے تہمت لائی اور دنیا کمانیاں ہل خدا جتا شوہر سونا مصطفیٰ دنیا کمانیاں ہل خدا جتا شوہر سونا مصطفیٰ کوئی شرم و حیا بھی رکھ رکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے آخری مصرع بات ہے کڑوی مگر ہے سچ ظفر بھائی پڑھتا ہوں دیکھیے گا شاعر کیا لکھتا ہے بات جلانی صاف اٹل ہے بات سیدھی ہے جس سے صدیق اکبر کا احترام نہیں ہوتا اس کا احترام مجھ سے نہیں ہوگا بات جلانی صاف اٹل ہے دین دا میری غلط نسل ہے دین دا میری غلط نسل ہے دین دا میری غلط نسل ہے اصحاب دی جس بچ نہیں قدر در اصل خرابی اس میں ہوتے باپ کوئی نہیں کبھے کس شہر کلینا چک چک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق